السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ النار
محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فقلت استغفروا ربكم إنه كان غفارا يرسل السماء عليكم مدرارا ويمددكم بأموال وبنين ويجعل لكم جنات ويجعل لكم أنهارا سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا دے بعد بے شمار انگنت بے حد و حساب درود و سلام آقائے دو جہان پیغمبر بے مثال صاحب شرف و کمال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے دوستو بزرگوں جوانوں پردے اندر بیٹھ کے سننے والی معزز خواتین، اللہ رب العزت تساں دا آنا بیٹھنا سننا مالک اپنی بارگاہ دے اندر قبول فرما کے آخرت دی نجات دا ذریعہ بنا دے۔ رمضان المبارک دا پر رحمت مہینہ جو کہ بڑی ہی تیزی دے نال گزر رہا،
تیسرا خطبہ جمعہ اس پر رحمت مہینے دا اللہ رب العزت نے اس مہینے اندر مومن دی پورے سال دی تربیت دا ایک عملی نمونہ بنایا جس کے اندر اسی عبادت، رہن سہن، کھان پین، تلاوت قرآن، نماز، درد دل، احساس، پیار، محبت، ہر کم اودے واسطے اودے تو ڈر کے انہاں سارے معاملات دا درس رمضان المبارک دا ایک روزہ دے رہا اللہ رب العزت کے سامنے گڑ گرانا سحری ویلے اٹھ کے رب کی رحمت اترتی دیکھنا اودے نال یاریاں لا کے مٹھیاں مٹھیاں گلاں کرنا اپنے دکھ اپنے غم اپنیاں پریشانیاں اپنیاں بیماریاں اپنیاں مصیبتاں اپنیاں تکلیفاں اپنے درد یہ سارا کچھ اودے سامنے رکھنا لوگوں انسان گناہگار ہے خطاکار ہے سیاکار ہے غلطیاں دا پتلا گناہاں دا پتلا گناہ ہو جاتے نے غلطیاں ہو جاندیاں نے مگر اللہ نو وہ انسان بڑا ہی پسند ہے بڑا پیار ہے کہ جیڑا گناہ کرنے دے بعد نادم ہو کے شرمندہ ہو کے او دے سامنے گڑ گڑا پیندا او دے سامنے جھک جاندا او دے سامنے منتاں لیندا او دے سامنے اپنی جبین نیاز سٹ دیندا تے معافیہ منگدا شاہا گناہگارا خطاکارا سیاکارا اللہ معاف کر دے لوگوں ایسا انسان رب نو محبوب ہے رب نو پیار ہے آؤ ذرا آج دے خطبہ جمعہ دا عنوان آج دے اس عظیم و شان خطبے دا عنوان توبہ استغفار ہے آؤ رمضان دیا گھڑیاں بڑی تیزی نہ گزر رہی نے انہاں گھڑیاں تو فائدہ اٹھا کے انہوں منا لئیے عرش والے نو راضی کر لئیے سونیا رمضان دے مہینے اندر رب راضی کر لے او دے سامنے اپنے گناہ زندگی دے بخشوا لے ہون نہیں تے کدوں دے در تے آئے گا اجے ٹائم نہیں ہویا تے کدوں ہوئے گا او دے سامنے آ کے کدوں گڑ گڑائے گا او دے سامنے آ کے کدوں اپنی جبین نیاز کو سٹے گا سن لو قرآن سن لو ذرا جگان دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے مصطفیٰ کے کول ایک آن والا آیا پروانہ آ کے آنگا سونیا اسی
اللہ رب العزت نو پکارنے آ دعا کرنے آ اللہ کنی دیر وچ ساڈی دعا سندا ساڈے پکار سندا ساڈی توبہ والی التجا سندا اللہ اللہ اجے نے ایک اللہ پوچھیا نے تے آسمان تو آواز آندی ہے فرمایا جبریل جی رب جلیل فرمایا جلدی کر میرا بندہ میرے محبوب کو آیا آ کے سوال کرتا پیا کہ جدو رب کو منگیا جائے جدو رب سامنے چکیا جائے اللہ کنی کو قریب ہو کے سنتے نے تے آسمان تو جبریل امین قرآن لے کے آ رہا فرمایا وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي مل کے کہہ دیو وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ آسمان تو جبریل امیر آ جاندہ ہے آسمان تو قرآن لے کے آیا تے آگے جبریل آندہ کی ہے فرمایا اللہ دا اعلان ہے اللہ فرماندے نے پہ سونیا اپنے بندے نو دس دے وہ اپنے اس پیارے بندے نو سمجھا دے وہ اینو ہی نہیں بلکہ اور رہندی دنیا تک پیغام پہنچا دے وہ اللہ نے تیرے میرے تک بھی پیغام پہنچا دیتا فرمایا جدو میرا بندہ میرے کولوں سوال کرتا ہے میرے کولوں منگدا ہے فرمایا میں او دے قریب ہو کے سننا وا اللہ جی تسی کنی کو قریب ہو کے سن دے ہو اللہ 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 جی تسی کنی کو قریب ہو اللہ جی 100 میل قریب ہے ہو فرمایا نا میرے بندے ہو میں تے اے دے نالوں بھی قریب ہاں اللہ جی 50 میل قریب ہو فرمایا نا میرے بندے ہو میں تے اے دے نالوں بھی قریب ہاں اللہ جی 10 میل قریب ہو فرمایا نا بندے ہو میں اے دے نالوں بھی قریب ہاں اللہ جی کنی کو قریب ہو کنی کو ساٹھے نزدیک ہو اللہ اللہ فرمایا وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ فرمایا جدو میرا بندہ میرے کولوں سوال کردا میرے سامنے منگدا میرے کولوں ترلا لیندہ ہے میرے کولوں التجا کردا ہے میرے کولوں اپنے گناہاں دی معافی طلب کردا فرمایا اج میرا بندہ اپنے دل وچ سوچدا ہے اج اے دل وچ اے خیال ہوندے نے اج اپنی زبان تے او گل لے کے نہیں آندا اسی دیاں پکارا التجاواں نو پہلے ہی سن لیندے ہاں وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ اللہ جی کنی کو قریب ہو اللہ جی کنی کو قریب ہو فرمایا بندیا تو میرے کولوں منگن والا بن تے صحیح میرے اگے جھکن والا بن تے صحیح میرے سامنے ترلے لین والا بن تے صحیح میرے سامنے آ کے اپنے دکھڑے رکھن والا بن تے صحیح میرے سامنے اپنے گناہ آ کے رکھن والا بن تے صحیح تو اے میرے سامنے رکھ تے صحیح فرمایا میں تے تیری شارک نالوں بھی قریب ہاں میں تے تیری رگ
حق نالوں بھی قریب ہاں، میں تے تیری شارک نالوں بھی قریب ہاں، تو آیا تے کر، آ کے منگیا تے کرنا، آؤ نہ لاہور تے او پاسیو، رشید پورے تے او ساتھیو، انسان کو لو غلطیاں ہو جاندیاں نے، انسان کو لو کمیاں ہو جاندیاں نے، انسان گناہگار ہے، انسان غلطیاں دا پتھرا ہے، او دے سامنے آ کے چک دے سینا، اللہ جان دیو کدی کدی تے ایسا بھی ہوندا انسان ٹوٹ جاندا، انسان نو بیماریاں کیڑا پا لیندیاں نے، انسان نو غم کیڑے پا لیندے نے، اور کئی دفعہ ایسا بھی ہوندا غربتاں چھا جاندیاں نے، سارے چھڑ جاندے نے، اپنے چھڑ جاندے نے، چاچے چھڑ جاندے نے، رشتہ دار چھڑ جاندے نے، عزیز و اقارب چھڑ جاندے نے، فرمایا میرے بندیا جدوں تینوں سارے چھڑ جان، جدوں تو سارے پاسوں مایوس ہو جاوے تے فرمایا اودوں میرے در تے آ جاوی، اودوں میرے تے آ کے میرے سامنے اپنے دکھڑے رکھ دیوی، اپنے غم رکھ دیوی، اپنی پریشانیاں رکھ دیوی، آ کے میرے سامنے ترلے مار لیوی، ساری زندگی تو گناہ کر کر کے تھک گیا، ساری عمر غلطیاں کر کر کے تھک گیا، فرمایا میرے سامنے آ کے ایک بار اپنے بلیاں ہلاتے صحیح، اپنی زبان جو ترلا لیاتے صحیح، اپنی آنکھ وچوں ایک نکا جیا اتھرو بہاتے صحیح، فرمایا تیرا آنسو تیرے رخساراں تے بعد وچوں گرے گا، اسی تیریاں غلطیاں کوتاہیاں پہلے ہی معاف کر دیواں گے، اسی تیریاں خطاواں پہلے ہی معاف فرما دیواں گے، اللہ آیا تے کرنا، چکیا تے کرنا، اللہ اور جان دیو عزیز ساتھیو پیارے بھائیو، رب العالمین تے اپنے بندے دا انتظار کر دینے، کدوں اے میرے کول آوے، کدوں میرے کول آ کے اپنے گناہاں دی معافی منگے، میں انہوں معاف کر دیواں، اللہ حضرت اور توبہ کرن دی وجہ تو ایدے فواد کی نے، اللہ میرے جناب حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ، جناب حضرت عمر اسرا انہاں دا دور خلافت قحط سالیاں پیدا دیاں نے، قحط سالیاں پیدا ہو گئیاں، گندم دی کمی ہو گئی، غلے دیاں کمیاں پیدا دیاں نے، اے بارش نہیں ہو رہی، اپنے ساتھیاں نال لے کے اسرا ایک کھلے میدان پر نکل جاندے نے، اوتھے جا کے رستے وچ چلتے جاندے نے پہ تے اپنی زبان وچوں پڑھدے نے پہ استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ، اپنی زبان وچوں اے پڑھدے جا رہے ہیں، اوتھے جا کے بھی انج ہاتھ چک کے کوئی گل آکھی ہوندے نے، شاہ سانو معاف کر دے، اللہ ساڈیاں غلطیاں معاف کر دے، ساڈیاں خطاواں معاف کر دے، ساڈے گناہ معاف کر دے، جڑے جانے انجانے اندر ہو گیا نے، اللہ وہ گناہ معاف کر دے، تے ساتھی کہنے لگے آندے نے جناب عمر فاروق رضی اللہ تعالی عنہ، جناب عمر جی اسی دے ایتھے بارش منگن آئے اسی تے رب کولو بارش دا سوال کرنا آئے اسی تے عرش والے کولو بارش منگن آئے تسی استغفار کری جا رہے ہو، تسی رب کولو استغفار کری جا رہے ہو، اللہ تے جناب حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ فرمان لگے او میرے ساتھیو، اور تساں قرآن نہیں پڑھیا، تساں قرآن نہیں پڑھیا، او دے اندر اللہ رب العزت اعلان نے جے سنے، اے
سے پارا 29واں سورت نو نکل آئی جے فرمایا فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا اللہ فرمایا یرسل السماء علیکم مدرارا ویمددکم باموال وبنین ویجعل لکم جنات ویجعل لکم انہارا فرمایا اللہ کولو معافیاں منگن دی وجہ تو رب کولو اپنے گناہ بخشوان دی وجہ تو اوہ بندے نو منگنے ہی نہیں بن پیدا اللہ اے دیاں ضرورتاں آپ ہی پوریاں کری جاندے اینو سوال کرنا ہی نہیں پہندا اینو رب کو لو منگنا ہی نہیں پہندا اللہ آپ ہی آسمانہ تو برکھا نازل کرتے جاندے نے اللہ آپ ہی کامیابیاں دے رستے ایدے واسطے کھولتے جاندے نے اور معافی منگن والے واسطے استغفار کرنے والے واسطے فرمایا اللہ نے جنت تیار فرمائی ہے اور جنت وچ نہراں تیار فرمائیاں نے اور جنت وچ نعمتاں تیار فرمائیاں نے اور دایا توبہ کریا کر رب کولو اپنے گناہ بخشوایا کر رب کولو ترلے لے آ کر رب کولو کی پتائی زندگی دا کی پتائی آج نہیں تے کل سونیا کل نہیں تے پرسوں سونیا ایتے مسجداں دے سپیکراں وچ اعلان سننا آج فلان دا پتر فلان دا ویر فلان دا بیٹا فوت ہو گیا اور اس دنیا تو رخصت ہو گیا ایک ویلا آنا میرا تیرا بھی اعلان ہون والا ہے میرا تیرا بھی اعلان کھڑک جانا وہ وقت ہون تو پہلے اپنے گناہاں دیاں معافیاں طلب کر لے سونیا تو میں تے تو اسی تے نمازاں بھی پڑھ دے کوئی نہیں نیک عمال بھی کوئی نہیں اتنے کرتے کوئی لمبیاں چوڑیاں عبادتاں بھی نہیں کرتے میرے پیغمبر دے صحابہ کرام رضوان اللہ اجمعین عمل کر کے عبادتاں کر کے نیکیاں کما کے تے پھر رب کو دعا کر دے اللہ انہوں قبول کر لے سونے معاف کر دے بھی میرے پیغمبر دے یار غار حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ میرے آقا بل آئے فرمایا سونیا کو ایسے کلمہ سکھا دیو جڑے پڑھ کے میں رب نو راضی کر سکا جڑے پڑھ کے میں رب کو اپنی غلطیاں میں ڈبا سکا تے میرے آقا فرماتے نے یار ابو بکر پڑھیا کر اللہم انی ظلمت نفسی ظلما کثیرا ولا یغفر الذنوب الا انت فاغفر لی مغفرتا اے دعا پڑھیا کر اے رب کو ترلے لیا کر اور آؤ نا ساتھیو جان دیو اللہ رب العزت دے سامنے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا فرماتے ہیں جدوں کوئی بندہ آکے اپنے گناہاں دی معافی طلب کرتا ہے جدوں کوئی بندہ آکے اپنے گناہ رب دے سامنے رکھتا ہے اور مینوں یاد آیا صحابہ کرام رضوان اللہ اجمعین فرمایا کرتے سن فرمایا جنہاں گناہاں نوں اسی
بڑے بڑے کبیرہ گناہ سمجھنے غالباً حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ انہاں تو روایت ہے فرمایا جنہ گناہاں نو اسی کبیرہ گناہ سمجھنے فرمایا اور والے لوگ اونا گناہاں نو گناہ ہی نہیں سمجھن گے اونا غلطیاں نو غلطیاں ہی نہیں سمجھن گے سونے گناہ کر کے ڈٹ نہ جایا کر داڑھی کٹا کے دلیلاں نہ دیا کر کم از کم من دے جایا کریے حتی نبی پاک کی سنت تو انکار کر کے کم از کم اگر عمل نہیں کرتے تے غلطی من دے جایا کریے اچھی اگو مناظر اسلام بن جانے سو دلیلاں پیش کرنے سونے بے شک تمہیں تے بے شک میں ہوں آج دی ماں پہنے اے جناب بازاراں دا رخ کر دیئے اے گلیاں چوکاں چوراہیاں دا رخ کر دیئے کوئی پتہ نہیں پردے دا طریقہ کی ہے کوئی پتہ نہیں کاروبار کیویں نکل ہے کوئی علم نہیں اینو میک اپ دا پتہ اینو اج دی جوان بیٹی جوان بہن جوان ماں نو اللہ اے پتہ میک اپ کیویں کرنا اے بناؤ شنگار کر کے کیویں نکلنا ننگے منہ لے کے باہر نکلنی ہے یاد رکھی اے نہ ہوئے فرشتہ آ جائے روح قبض کرنے والا فرشتہ آوے آکے تیری روح قبض کر کے لے جاوے فرشتے تینوں جناب اگ دیاں جدیاں مارتے رہن فرشتے تیرے دلام تا برسان دے رہن او موت دا وقت آن تو پہلے رب کو لو معافیاں منگ لے رب کو لو ترلے للہ جوان آئے نوجوانو آؤ رب کو لو معافیاں منگ لو اور جوانی دیا معافیاں رب نو ویسے بڑیاں پسند دے اور میرے آقا فرماتے نے جدوں کوئی بندہ اللہ رب العزت کے سامنے اپنے گناہ لے کے آدم دے اپنی غلطیاں لے کے آدم دائے پتہ دے اللہ رب العزت نو کنیاں خوشیاں ہوندیاں نے رب نو کنی مسرت ہوندی ہے اللہ اپنے بندے نو دیکھ کے مسکرا پیندے ہونگے میرے آقا پر مثال دے کے بخاری کی روایت ہے میرے آقا فرماتے ہیں وہ دی مثال انجے انی خوشی ہوندی ہے فرمایا ایک بندہ سفر تے نکلے سفر تے کردہ جنگلی علاقہ آدم آئے جنگلی علاقے اندر پہنچے ہوتے جناب نے اپنی سواری جدے تے کھان دا سامان جدے تے پین دا سامان جدے تے سارا پانی تے روٹی وغیرہ ہوتے تے انہیں ایک درخت نال بن دیتی ہے اے لیٹ جاندہ آرام کرن لگ جاندہ جس ویلے آرام کردہ تھوڑی جی دیر بعد اگ کھلی ہے تے ویندہ تے دی سواری غائب ہے اے ایدر ویندہ سچے کھپے سامنے ویندہ سواری لب رہا تے سواری لب دی کوئی نہیں سواری مل نہیں رہی بڑا پریشان ہو جاندہ بڑا مایوس ہو جاندہ تے جناب تھک ہار کے بیٹھ جاندہ ہے ادھروں پیاس نے زور پا دیتا بھکھا لگ گئیاں تے اے جناب موت دا انتظار کرن لگ جاندہ موت دا ویٹ پیا کردا موت دا انتظار پیا کردا موت نو اڈیک دا پیا کہ پورے ان زندہ بچنا کہ نہیں بچنا موت یقیناً آ کے روے گی اے نا ایسا لیٹ جاندہ آنکھ لگ جاندی ہے تھوڑا جہا وقت گزریا اے دی آنکھ کھلی تے سامنے ویندا اے دی سواری چل رہی ہے بھئی اے دی سواری چل رہی ہے وہ دانا پانی کھا رہی ہے اے بڑی خوشی نال اٹھیا اے آسمان دی طرف منہ کر کے آندا تو میرا بندہ ہے تے میں تیرا مالک ہاں تو میرا بندہ ہے تے میں تیرا آکھنا سی نا تو میرا مالک ہے تے میں تیرا بندہ ہاں اینو اتنی خوشی مل جاندی ہے
موت وچوں جدوں زندگی دیاں کرنا نظر آ جان، موت وچوں جدوں زندگی دیاں روشنیاں نظر آ جان، انسان پھر خوش ہو ہی جاندا ہے۔ انسان دی خوشی دی انتہا نہیں دیا کردی، اے خوشی وچ آ کے الفاظ کیا دیندا، میرے آقا فرماندے نے اس بندے دے انہاں الفاظ کو سن کے اللہ رب العزت اتنے خوش ہوندے نے، اللہ رب العزت نو دے تے پیار ہوندا، اللہ اینو ویکھ کے مسکرا پیندے نے۔ فرمایا ایتے نالوں 70 گنا زیادہ، کئی گنا زیادہ اللہ ادو خوش ہوندے نے جدوں گناہاں دا ماریا بندہ آ کے تے رب کولوں اپنے گناہاں دی معافی طلب کرتا ہے، اپنے گناہاں دی معافی طلب کرتا ہے۔ اس مالک کون ہے دنیا وچ؟ فیکٹری، کارخانہ، اوتھے مزدور ہوئے، اوتھے مالک ہوئے، اوتھے جناب ملازم کو غلطیاں ہو جان، انہوں مجبوراً جھوٹ بولنا پیندا، انہوں مجبوراً آ کے جھوٹ مارنا پیندا کہ کتے غصے وچ نہ آ جائے، کتے مینوں کاٹی نہ دیوے۔ او دی رحمت تو سارا جٹ وارا او مالک ویکھ کے جدوں بندہ معافیاں منگدا، اوے گناہ بھی ویندا، اوے دیاں غلطیاں بھی ویندا، اے دیاں خطاواں بھی ویندا، پھر اینوں عطا کردا جاندا، تے پھر کدی کتے اے دے دل چ خیال آوندا، اے آ کے معافی منگدا کہ رب نو خوشی بھی ہوندی ہے تے اللہ اینوں معافی فرما دیندا، اللہ دیاں غلطیاں معافی کر دیندا۔ حدا اللہ قربان جاواں صدقے جاواں، فرمایا قل یا عبادی الذین اسرفوا لا تقنطوا من رحمت اللہ، امید نہ ہویا دے، سارے جگ تو نہ امید ہو جانا، پر او دی رحمت تو نہ امید نہ ہویا دے، او دی رحمت تو مایوس نہ ہویا دے، او دی رحمت تو نہ امید ہونا، او دی رحمت تو مایوس ہونا بہت بڑا گناہ دے۔ اب انہوں یاد آیا حدا اللہ حضرت موسیٰ علیہ السلام، جناب موسیٰ دا دور ہے، حضرت موسیٰ علیہ السلام دا دور ہے، تے قحط سالیاں پہ گئیاں، بارش منگن واسطے اسرا لوگ نال نے، تے چلدیاں کھلے میدان اندر چلے گیا، تے جا کے رب کولوں بارش دیاں دعاواں پہ کرتے ہیں، اللہم سیباً نافعاً، اللہ سونے اپنی رحمت دی برکہ نازل کر دے، رب کولوں جناب بارش منگی جا رہی ہے، اللہ فرماندے نے میرے موسیٰ تیرے مجمع وچ ایک ایسا بندہ جیڑا میرا دشمن ہے، جیڑا انتہائی گناہگار ہے، جدوں تک انہیں تیرے مجمع چوں نکلنا نہیں، میں بارش نہیں ہوں برسانی، میں بارش نہیں نازل کرنی۔ اللہ اینی گل ہوئی، جناب موسیٰ اعلان کر دیتا، فرمایا کون ہے او بد نصیب بندہ او سامنے تے آوے، تے ادھروں بندہ کوئی نہیں پیا نکلدا، تے جناب موسیٰ فرماندے نے عرشاں والیا مینوں وہ بندہ تے دکھا دے، او کون ہے، او دا کی نام ہے۔ ادھروں جناب موسیٰ
اعلان پہ کر دینے فرمایا جیڑا بھی ہے وے وہ میرے مجمع چو باہر نکل جائے تے وہ بندہ ہوتے کھلوتے ہی وہ اپنے عرش والے رب نال کار ملا دیتا ہے اللہ نال کار ملائیے تے آتا عرشاں والے گناہگار خطا کار سونیا تو تے خالق تے مالک تو تے معاف کرنے والا ہے تو تے غلطیاں بخشن والا ہے اللہ جے میں سمجھ میں چے رواں تے بارش تو نہیں نازل کرنی جے میں سمجھ میں چو باہر نکل جاواں تے سونیا اینا پیٹ والے اینا علاقے والے مینوں جانو مار دینا اللہ جو ہو گئی آوے رب نو منانا کنا سوکھا ہے ماں پہ ناراض ہو جان اتنی جلدی اور راضی نہیں ہوندے عزیز رشتہ دار ناراض ہو جان اتنی جلدی اور راضی نہیں ہوندے اور دوست ناراض ہو جان اتنی جلدی اور راضی نہیں ہوندے جتنی جلدی میرا مالک راضی ہو جاندہ ہے اللہ جو ہو گئی سو ہو گئی اللہ جو کر بیٹھا وہ معاف کر دے اگوں واسطے نہیں کرتا اجے نیا گلاں کیتیاں نے اللہ نے آسمان تو رحمتی برکھا نازل فرما دیتی ہے رب نے رحمتی بارش نازل فرما دیتی ہے تے نبی موسیٰ نے آسمان وال نگاہ اٹھائیاں اللہ دے بندہ بھی نہیں نکلیا اجے کو بندہ باہر بھی نہیں آیا تے سونیا بارش بھی نازل کر دیتی ہے ان ہر زبان سبحان اللہ کہے گی تے آسمان تو آواز ہوندی ہے موسیٰ کچھ دیر پہلے جیڑا میرا دشمن سی جیڑا میرا ویری سی وہ ان میرا یار بن گیا ہے وہ ان میرا دوست بن گیا وہ ان میرا یار بن چکیا ہے ان میرے نال اودیاں یاریاں لگ گئیاں نے تے نبی موسیٰ دے نے سونیا خالقا وہ بندہ بخا دے صحیح وہ کون خوش نصیب ہے وہ بندہ ہے کون ہے تے نبی موسیٰ اینی گل کیتی تے اللہ فرماندے نے موسیٰ کیویں دیا گلاں کرنا جدوں میرا دشمن سی میں ادوں تے پردے پائے نے ان تے میرا یار بن گیا ہے ان کیویں میں اودے راز فاش کر سکنا ان میں کیویں پردے چک سکنا ان میں کیویں انہوں بے عزت کر سکنا اللہ لاج رکھ دے نے اپنے بندے دی لاج رکھ دے نے یار اٹھیا کر اٹھ کے پچھلے پیر اودے سامنے گناہ رکھیا کر جدو اللہ آپ آوازاں دے رہا ہوندے نے اللہ اور جان دیو اس ویلے دا کھلونا جس ویلے بندہ اللہ اکبر کہہ دیو جدو بندہ دے سامنے آندا اللہ اکبر او دے سامنے کھلو جاندا لذت رات کھلونے دی اور ہاتھ بن کے قیدی ہونے دی لذت رات کھلونے دی ہاتھ بن کے قیدی ہونے دی لذت رب دے نام اندر بڑا مزائے وحدت دے جام اندر ربا دے دیدار دیوانے نو پاتے خیر ملنگ مستانے
قیدی بن کے رب دے سامنے کلو جایا کر رب کو اپنے گناہ بخشوایا کر کیوں اس ویلے اللہ آپ آوازہ مار دینے او کو ہے میرے تو منگن والا ہے کو گناہگار بندہ ہے کو مقروض بندہ ہے کو بے اولاد بندہ اٹھ کے میرے کو منگے تے صحیح آجا مانگ لے جو کچھ جانا ہے آجا مانگ لے جو کچھ جانا ہے تیرا رب کیوں شرمانا ہے ہوئے غیران دے کیوں جانا ہے پڑھو لا الہ الا اللہ فرمایا خالی ہاتھوں میں چولی بھر دیواں میں مال اولاد تے سر دیواں اور تیری ہر مشکل کر حل دیواں پڑھو لا الہ الا اللہ فرمایا میرے ملن نو لگدا کرایہ نہیں میرے ملن نو لگدا کرایہ نہیں میں کو دور محل بنایا نہیں ہوئے چوکیدار بھی کوئی بٹھایا نہیں پڑھو لا الہ الا اللہ تینوں کسے پروفیسر نال کام پہ جا کسے انجینئر نال کام پہ جا کسے ڈاکٹر نال کام پہ جا کسے ایس ایچ او ایس پی نال کام پہ جا کسے جج نال کام پہ جا ہوئے کہ چوکیدار خدار دا تو جانا لینا وچ لگنا اوتے تکے کھاندا جانا ہے اللہ کرائے لا کے جانا ٹائم کٹ کے جانا ہے اگوں چوکیدار تیریاں تلاشیاں لیندا بے عزت ہوندا اندر جانا پھر کتے جا کے اپنا کام دے سامنے رکھنا او تیری سندا پھر بھی پتہ نہیں وہ کرے گا کہ نہیں پھر بھی پتہ نہیں وہ پوریا کرے گا کہ نہیں اللہ کی فرمان دینے پہ فرمایا آجا منگ لے جو کچھ چاہنا ہے تیرا رب کیوں شرمانا ہے اللہ رب العزت آپ آوازم دے رہنے اللہ علی بابا جی کی فرمان دینے اللہ رب العزت کی فرما رہنے فرمایا تمنا ہوئے جے میرے وال آنے دی تمنا ہوئے جے میرے وال آنے دی دل دے حال سنانے دی کوئی لوڑ نے جتی پانے دی پڑھو لا الہ الا اللہ پڑھو لا الہ الا اللہ فرمایا اونا لا بنتے صحیح سبحان اللہ عزیز دوستو ساتھیو او دیکھو توبہ کریا کرو استغفار کریا کرو محتملیاں نے او دیکھو منگ لیا کرو اللہ بنی اسرائیل دا ایک واقعہ کفل نامی بندہ بڑا لیندار بڑا مالدار ہے ایودی عطا ہے جنو عطا کر دے ہوئے کسی نو عطا کرتا ہے خرچ کرنے واسطے اپنے کراندر اپنے مدارس اندر غریبہ مسکینہ اونا اندر کئیاں نو عطا کرتا ہے آزمان واسطے اپنی اوقات وچ رہندا کہ نہیں اپنی اوقات وچ قائم رہندا کہ نہیں کئیاں نو آزمان واسطے عطا کردا کفل نامی بندہ تے لوگ دے کلا کے اپنیاں ضرورتاں بھی پوریاں کر لیندے ہیں اے بڑا زانی اے بڑا شرابی اے
جناب بدکار ہے، اے رب دیاں حداں نو پامال کرن والا ہے۔ اس علاقے وچ ایک عورت ہے، اے دا خامد فوت ہو جاندا ہے، نکیاں نکیاں معصوم بچیاں نے۔ اللہ اللہ عزیز ساتھیوں تے پائیو دھیان تے کریا دے نظر آ، اللہ جاندا گل بڑی وڈی ہے، غور کر دے جایا دے۔ اور ایتھے میں بھی پیغام دینا چاہنا، میرا تیرا معاشرہ کس طرف جا رہا، میرا تیرا معاشرہ لٹدا جا رہا، تباہ ہوندا جا رہا، برباد ہوندا جا رہا۔ کدی اسلام آباد دے اندر، کدی ملتان دے اندر، کدی حافظ آباد دے اندر، کدی شکرگڑھ دے اندر نکیاں نکیاں معصوم بچیاں نو ذلیل کیتا جا رہا، انہاں دیاں عزتاں نو داغدار کیتا جا رہا۔ یار ڈب مرن دا مقام نہیں، ایسے کمینیاں دیاں گردناں اڑانیاں چاہیدیاں نے۔ اسلام آباد دا واقعہ اگلے دن دا واقعہ، ایسے ایسے درندے، ایسے ایسے ذلیل، ایسے ایسے جانور بھی میرے تیرے معاشرے اندر پائے جاندے میں، جنہاں نو رمضان دا خیال بھی کوئی نہیں، جنہاں نو رمضان دا حیا بھی کوئی نہیں، جنہاں نو رمضان دا احترام بھی کوئی نہیں۔ ایک باپ دی نکی جی 10 سال دی بیٹی ہے، ایک درندے، ایک لانتی کمینے کتے، لانتی خنزیر نے جو نو اغوا کیتا، اغوا کر کے جا کے منہ کالا کر دیا۔ اس 10 سال دی بیٹی نو 5 دناں دے بعد وہ دی لاش ملی ہے، تے باپ چوک وچ رکھ کے اپنے آواز کو بیٹھا ہے۔ اوتھے بیٹھ کے دس نہ میں پوچھنا چاہنا، میرا تیرا قانون کی کر رہا ہے، ملک پاکستان دے حکمران کی کر رہے ہیں، قانونی ادارے کی کر رہے ہیں، پاکستان دا معاشرہ کس طرف جا رہا ہے، کس طرف اسی تباہی وال جا رہے ہیں، کیڑی تباہی وال سانو تکے لیا جا رہا ہے۔ اللہ اللہ لوگوں بے حیائی عام ہو چکی ہے، تیرے میرے ٹی وی تے جناب بے حیائی نو رمضان وچ عام کیتا جا رہا ہے، ایتھے بے حیائی نو فروغ دیتا جا رہا ہے۔ اسی اپنی بچیاں نو ایک بات یاد رکھنا، اپنی بچیاں نو پیارا لباس، بے حیائی والا لباس اس ٹی وی تو ویکھ کے فیشن سمجھ کے پہنانے آ، ایتھے کئی لانتی، ایتھے کئی ہولے دماغ دے، کئی کمینے دل دے لوگ بھی موجود ہوندے نے، جڑے بےغیرت قسم دے ہوندے نے، جنہاں نو نہ اپنی ماں دا خیال ہوندا، نہ اپنی بیٹی دا خیال ہوندا، نہ اپنی بہن دا خیال ہوندا، جڑے بالکل ہلکے کتے نالوں بھی بڑے کمینے کنیاں حسین با لٹ دیاں جان گیا، کنیاں حسین با نو ماریا جائے گا، کنیاں زین با نو سبزبا کیتا جائے گا۔ لوگوں نے کی بن رہا پاکستان دے اندر، کس علاقے دا ٹکڑا سنایا جائے، کس علاقے دی زینب دا واقعہ سنایا جائے، تیرے میرے ملک اندر کی بن رہا ہے، جتنے مسلمان دی بیٹی، مسلمان دی ماں بہن وہ دی عزت محفوظ نہیں، کتے جناب کوئی اس طرح دے ظلم کما رہا۔ اللہ آؤ میں بھی پیغام سنانا چاہنا، سبحان اللہ سبحان اللہ، اس مالک کو گلا ہو رہی نے توبہ استغفار دیا، بخشش دیا گلا ہو رہی نے، صدقے جاواں قربان جاواں میرے آقا علیہ السلام، میرے آقا اس طرح مدینہ طیبہ ایک کفل والی گل پھر کتے کرا گے، میرے آقا اس طرح تشریف فرمانے ایک آن والا آدم دائے آ کے اس طرح میرے آقا دے سامنے اپنا ہاتھ کر دیا، اپنا ہاتھ اگے کر دیا، تے اچانک میرے آقا نے اپنا ہاتھ اگے کیتا تے یہ بندہ اپنا ہاتھ پیچھے کر لینا ہے۔ میرے آقا فرماندے نے اور کی گل ہے، پہلو اپنا ہاتھ اگے کیتا ہی انہیں اپنا ہاتھ پیچھے ہٹا لے آئی، اے آندا سونے اے میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم تے عرض کریا دے آخری گلاں میں، اے آندا ویکھنا جہالت دے دور اندر بھی اے ہوئی ہوندا رہیا، دور جہالت اندر بھی ایسے ظلم کمائے جا رہے سن، اج دے دور اندر بھی وہی ظلم کمائے جا
دس اج دے دور اندر اس معاشرے اندر کی فرق رہ گیا کی دے اندر ڈیفرنٹ رہ گیا اللہ لوگوں اے گل سنیا دے دھیان نظر آندا سونیا پہلا مینوں اے دسو میں گناہ کیتا بڑا بڑا غلطیاں دا ایک ارتکاب کیتا سونیا دسو مینوں اللہ معاف کرن گے کہ نہیں تے میرے آقا فرماندے نے فرمایا جدو بندہ کلمہ پڑھ لیندا اللہ پچھلے سارے او دے گناہ معاف کر دیندے پچھلیاں غلطیاں معاف کر دیندے نے اللہ اللہ نازم ہو کے شرمندہ ہو کے معافی طلب کرے تاوی اللہ معاف کر دیندے نے اللہ اللہ اے اللہ میرا گناہ اے دے نالوں بھی بڑا میرے دل نو تسلی نہیں کہ پتہ نہیں میرا گناہ اللہ معاف کرن گے کہ نہیں فرمایا اور کیڑا گناہ کی غلطی کر بیٹھا آندا سونیا میں میرے گھر وچ اللہ نے امید لگائی تے میں ایک سفر تے نکلن لگا تے اپنی اس معاشرے اندر بیٹی نو بڑا بریاں جانیا جاندا سی حالانکہ بیٹیاں تے رحمت ہوندیاں نے اے آندا میں اپنی زوجہ نو کیا میں کیا اگر بیٹا ہوئے او دی دیکھ بھال کری او دا خیال رکھی اگر بیٹی ہوئے تے انہوں جم دے آئی پیدا ہوندے آئی او دا گلا دبا دیوی انہوں مار دیوی آدھا میں سفر تے نکل گیا پچھوں میں کچھ دنوں دے بعد چند مہینے دے بعد میں کافی عرصے دے بعد گھر واپس آیا تے ایک نکی جی معصوم بچی میرے گھر دے سین اندر چلتی پھر دیے پئی اللہ نے میں سمجھ گیا کہ اللہ نے میرے گھر وچ بیٹی عطا کیتی ہے آندا میں کیا چلو ان بڑی ہو گئی ہے ان کی معاملہ کرنا آندا جس ویلے میں گھروں باہر نکلنا لوکاں نے مینوں تانے مارنے لوکاں نے مینوں مینے مارنے لوکاں نے میرے تے جناب طرح طرح دے کیچڑ اچھالنے اوے کو بیٹی والا آ گیا اوے کو تھی والا آ گیا اوے کو بیٹی والا آ رہا آندا لوکاں دے تانیاں تو تنگ آ کے ایک دن میں اپنے گھر آیا ہوں اپنی بیٹی نو انگلی نہ لایا اللہ کہ میری بیٹی آجے معصوم جیتے ہے آجے تے تنگ کرن جو کی بھی کوئی نہیں آدھا میں نہ لے کے چلا گیا چل دیاں ایک جگہ تے پہنچیا آدھا اٹھے جا کے میں خدا دے نال اس رکڑا کھودنا شروع کر دیتا اے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا نو اپنا واقعہ سنا رہا اپنی آپیتی سنا رہا اندہ میں کھودنا گندرہ مختصر کریے کھودنا شروع کر دیتا اندہ میری بیٹی میرے قریب کھڑی ہے تے میرے والوے دیئے بھئی تے نالم دیئے ابو جی یہ تے تو آڈا کی گم ہو گیا یہ تو کی پر لب دے ہو یہ تے تو آڈا کی گم ہو گیا آمدہ میرے دل وچ ذرا رحم نہ آیا میرے دل وچ ذرا خیال نہ آیا کہ نکا دیا پھولے نکی جی کلیے میں جناب کی کرن لگا آمدہ میں جناب گلا کھود کے اپنی بیٹی نو اٹھایا تے اٹھا کے اس گڑے اندر سوٹ دیتا ہے اس گڑے اندر سوٹ کے تے میں اتو مٹی پانی شروع کر دیتی ہے اتو مٹی پاندہ جا رہا تے میری بیٹی میرے کو ترلے لے رہی ہے میرے کو ترلے پئی کر دی ہے تے بابا جی نقشہ کھچ گئے ارمان دینے ڈونگا کھو ایک جنگل اندر نظر نہ آوے پانی پاؤں پکڑے میں جس ویلے پاؤں پکڑی میں جس ویلے آیا خوف نمانی تھڑ تھڑ کمبے
کھاندی کر لے لیندی پاپل پاپل کر دی کیوں میں پاپل کار کرنا جے ہوندا دردی نالے روندہ پیا نالے اکھاں وچوں آنسو نکلدے نے پیا میرے آقا بھی روئی جا رہے صحابہ اکرام دیاں بھی اکھاں چوں آنسو نکل رہے تے نال آندا سونیا ایک گل مینوں کھائے جا رہی ہے ایک گل مینوں بڑا پریشان پئی کردی ہے ایک گل مینوں اندروں اندر بٹ پئی پاندی ہے میرے آقا نے پوچھیا او کیڑی گل ہے آندا جاندیاں میری بیٹی نے مینوں ایک گل آکھی سی جس دن روز قیامت ہو سی اللہ دے دربارے ابا تینوں لب لواں گی ابا تینوں لب لواں گی میں لیلا کی بدلے سارے آندہ سونیا مینوں میں اندروں اندر گل کھائے جا رہی ہے دسونا اللہ میرے اس گناہ معاف کرے گا کہ نہیں کرے گا نوجوانوں آج دا جوان جناب کر دیا لوکاں دیاں بچیاں نال غلط کاریاں کر دیا کسے دی عزت تے ہاتھ پاوندا راتاں ویلے رمضان دیاں کڑیاں وچ جا کے اج بھی ایسے واقعات موجود نے راتاں نوں جناب جناب کردا شراباں دے اڈیاں تے جاندا اینوں نہیں خیال موت دا اے ویکھ میرے نبی پاک دے درے دولت دے اون والے آ کے کیویں پریشان نے کیویں گھبرائے نے کیویں رو رہے نے دل وچ گلاں نے قیامت نوں کی بنے گا کل قیامت نوں رب دے دربار اندر کی بن جائے گا رب دے سامنے کی منہ لے کے جاؤں گے رب دے سامنے کس منہ نال پیش ہوواں گے اللہ تے میرے پاک پیغمبر نے اج اپنی اکھاں چکیاں تے میرے پیغمبر دے رخسار تے داڑھی چوں وی پانی دے قطرے ڈگدے نے پیا تے میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے فرمایا میرے آقا فرماندے نے کل یا عبادی الذین اسرفوا لا تقنطوا من رحمت اللہ فرمایا جیڑا سچے دل نال آ کے توبہ کر لیندا اللہ او دی توبہ نو پسند کر کے او دے پچھلے سارے گناہاں نو معاف فرما دیندا جیڑا مالک دے کبیرہ گناہاں نو معاف کرن دے قادر ہے سونیا گناہگار اسی بھی ہیں صرف دیر ہے او دے سامنے ترلا لین دی اللہ کو دعائے اللہ سانو کثرت نال توبہ استغفار کرنے دی توفیق نصیب فرمائے اللہ اپنی غلطیوں دے سامنے رکھ لے